عالمان دی جوندی بزرگان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی دا قرآن عظیم تلاوت بکوی دا قرآن و سنت حفاظت بکوی دا نبیانو دا دین دا نبیانو دا دین وارثان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی دا باطل سارا جنگ پا میدان چی کوی حفاظت اسلام د ایمان چی کوی دا زبر مجاہد شہیدان دی جوندی دا زبر مجاہد شہیدان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی دا ایمان او یقین چی دعوت ورکوی دا عمل بہترین چی دعوت ورکوی د دنیا پا ہر چم تبلیغیان دی جوندی د دنیا پا ہر چم تبلیغیان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی راناگان دا علم و عرفان خواربی پا ہر لور خوشبوئی دا ایمان خواربی حق پرستا حق گو یا پیران دی جوندی حق پرستا حق گو یا پیران دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی اے باطل افراط و تفریط نہ منیم نظریات د دین کی تعلیق نہ
نمنی پراہ اعتدال دیوبندیان دی جوندی پراہ اعتدال دیوبندیان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی پا امت بازاب دا اللہ نرازیم ترہاغی بقیامات پا دنیا نرازی چیتر کمی دا اہل ایمان دی جوندی چیتر کو میں دا اہل ایمان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی غفرانو دن عامر دا حق کرابنا پا بیان کی دا حق دا چامکڑا پروام لا خستاد وینا لا خستاد وینا قدردان دی جوندی لا خستاد وینا قدردان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی عالمان دی جوندی بزرگان دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی کلام دے دا حکیم غفران الدین عامر سے آواز دے دراج محمد ہمدرد اور ریکارڈنگ ہمدرد ڈیجیٹل اسٹوڈیو اینڈ ساؤنڈ سسٹم جہانزیب خان مارکیٹ مین چوک شویاڑا موبائل نمبر دے 0393636197 والسلام دی جوندی دا اللہ او رسول عاشقان دی جوندی